تو حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ میں روایت پیش کر رہا سا، حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ انگوٹھی چاندی دی آپ نے پہنی ہوئی ہے تے نماز دے وچ نے رکوع وچ نے تے کسے سائل نے سوال کر دیتا تے نماز تو مکمل کرن دا بھی انتظار نہیں کیتا حضرت علی شیر خدا نے کہ مت میں نماز پوری کردا رہواں تے سائل نہ ٹر جائے۔ رکوع وچ سن تے اوتھے رکوع وچ ہی آپ نے وہ جڑی چاندی دی انگوٹھی پہنی ہوئی سی نا انہوں اس طرح لایا، اس سے ہاتھ نہ لانی، دوجا ہاتھ نہیں استعمال کرنا ورنہ عملے کثیر ہو جائے گا، نماز ٹوٹ جائے گی۔ اتنے تو نماز تسبیح پڑھ دے ہویا تسبیح ہاتھ چ لین دی اجازت نہیں کہ من کے سٹو گے تو عملے کثیر ہو جائے گا۔ جی نماز پڑھ دیا مکھیاں اڑاندے رہندے ساری نماز بیٹھی انہوں دی نماز ہوئی، کدے ادو پھرکتے ہیں تو کدے ادو پھرکتے ہیں، کپڑے ہی کنجدے رہ جاندے نے اور رب دی نماز پڑھدا پیا ہے، خیال تیرا رب وال کو نہیں آدھے کپڑیاں وال ہے۔ عملے قلیل تک اجازت ہے، 2 دفعہ تک حرکت کر سکتا ہے، تیجی دفعہ اکے رکن وچ اگر ہاتھ نو حرکت دے گا نماز ٹوٹ جائے گی، عملے کثیر ہو جائے گا۔ نماز پڑھدیاں پکھا نہیں جل سکتا، نماز ٹوٹ جائے گی۔ تو آپ نے ایک ہی ہاتھ دے نال دوسرا ہاتھ استعمال نہیں کیتا، رکوع وچ سن تے او انگوٹھی اتار کے سائل دی طرف سٹ دیتی۔ یارو اے لوگ تے نماز پڑھدیاں بھی مدد کردے سن حاجت منداں دی۔ حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ ویندے پے سن حضرت علی دی اس سخاوت نو تے جا کے حضور دی خدمت وچ عرض کردے نے، انا رأیت علیا تصدق بخاتمہ علی محتاج وہو راکع۔ کملی والیا میں علی نو ویکھیا، کون کہہ رہے ہیں؟ حضرت عبداللہ بن سلام جو اسلام قبول کرن تو پہلے یہودی عالم سن، حافظ تورات سن، پھر مسلمان ہوئے، صحابی بنے، جید صحابی، کہندے یا رسول اللہ میں علی نو ویکھیا کہ او محتاج نو اپنی انگوٹھی صدقہ کردے نے اس حال وچ کہ جدو رکوع وچ ہوندے نے فنحن نتولاہ تے اساں انہاں نو اپنا مولا بنا لیا، اساں انہاں نو یارو حضور تے فرما رہے نے کہ جس دا میں مولا اس دا علی مولا، صحابہ تے کہہ رہے نے کہ اسی حضرت علی نو اپنا مولا بنا لیا ہے، تے سانو ہور سند کتھوں چاہیے دی؟ قرآن تے کہہ رہا ہے، قرآن تے کہہ رہا ہے کہ اللہ تعالیٰ بھی حضور دا مولا ہے، جبریل بھی حضور دے مولا نے، اور صالح مومن جڑے نیک بندے نے مومن نے وہ بھی حضور دے مولا نے۔ تو لہذا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نو مولا علی کہنا اس دا انکار کرن والا اور اس تے اعتراض کرن والا سوائے جاہل دے اور کوئی نہیں ہو سکتا۔